الانبياء صلى الله عليه وسلم رب نے بڑی شان عطا کی دی سونا خاتم النبیین ہے اپنے غلامت تے کل بھی مہربان ہے اج بھی مہربان ہے قیامت دے دن تک سونا مہربان ہے سبحان اللہ توجہ فرماسو اسی اہل سنت جماعت دا عقیدہ ہے صحابہ کرام برحق ہے لوگ کیا دن حضور مار صاحب بعض لوگ آتے نا ساتھ صحابہ کرام دے نوکر ہیں اور دیوارا بھی کالیا کر کھڑے ہیں میں ادھر آندا میں ناچیز آندا گل اے بے تسا جو آدے ویسا ہم سونا صحابہ کرام کے نوکر ہیں میں ادھر آندا تسا تا صحابہ کرام دے نوکر ہو اہل بیت دی نوکری تھوڑے پیو کرنی ہے بعض آتے نا ساتھ سونے دے آل دے نوکر ہیں مت میں ادھر آندا صحاب دی نوکری تھوڑے پیو کرنی ہے سنیا تیرے مقدر تو میں قربان جاوا تیرے عقیدت تو قربان جاوا خدا دی قسم ہے اسا سنیا نو رب نے ایسا تے عقیدہ عطا کیتا ہے اسا سنے دے صحاب دی بھی نوکر ہے سنے دے جڑے صحاب دے نوکر ہیں ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ جڑے سنے دے آل دے نوکر ہیں لیا پلے سے ٹھار جا تے محبت نال سبحان اللہ صحاب دے بھی نوکر ہے سونے دے آل دے بھی نوکر ہے اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں کرتا بچوں فرمائے سونے دی ذات نے فرمایا فَإِذَا أَرَادَ اللَّهُ بِهِ عَبْدًا خَيْرًا أَلْقَى حُبَّ أَصْحَابِهِ فِي قَلْبِهِ آپ نے فرمایا اللہ تبارک و تعالی جب میرے غلام نو جنتی بناوڑ دا ارادہ کر دے اون دے سینے دے اندر میرے تمام صحابہ کرام دے محبت نو رکھ دے دے اے نہیں فرمایا فقط پیارے علی دی محبت نو اے نہیں فرمایا فقط حسنین کریمین دی محبت نو اے نہیں فرمایا فقط پیارے صدیق اکبر دی محبت نو نہیں سونے دی ذات نے فرمایا 1,34,000 کم پیش تمام صحابہ کرام دی محبت نو میرے غلام دے سینے تے رکھ دے دے جنہاں نو جنتی بناوڑ دا ارادہ کر دے اس واسطے اسا سونے دے اصحاب دے بھی نوکر ہے سونے دے آ دے بھی نوکر ہے محبت نے لکھ سبحان اللہ برادران اسلام اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا من حافظنی وحافظ اصحابی وحافظ عترتی کنت له حافظا یوم القیامہ سنا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور آپ کیا فرما رہے ہیں اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جس میرے غلام نے جس میرے امتی نے میری ناموس سے پہرا دیتا میرے صحابہ کرام دی ناموس سے پہرا دیتا میرے آل دی ناموس سے پہرا دیتا آپ نے فرمایا دنیا دے اندر بھی اسا ان دے ناموس سے پہرا دے سو قبر دے اندر بھی پہرا دے سو قیامت دن بھی ماں پہرا دے سو